وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ نوجوانوں توجہ کریں آجے اللہ نے انجی کر کے زمین آسمانہ دے پردے پیچھے کر دیتے آپ نے دعا کی تھی اللہ نے دعا قبول کی تھی اللہ فرمایا میرے خلیل بار کھلو دے منظر میں کھیجا نوجوانوں توجہ کریں آجے او دریا آپ نے دعا کی تھی پتہ لگیا ہر مشکل دی کنجی نماز بندے تے جدو بھی مشکلیں آ جاوے نماز پڑھی جاوے اللہ دی بارگاہ چ دعا کی تھی جاوے للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبغت الذي كفر والله لا يهدي القوم الظالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت درود با پڑھی الصلاة والسلام مل کے کوئی لب خاموش نہ رہے محبت نہ پڑھیے الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلى آلك واصحابك يا خاتم النبيين اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سراکت اللہ ملجا و مأوى جنابی احمدی مجتبہ حبیب کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیوں سابقہ خطبہ جمعۃ المبارک تے آپ احباب نے حضرت سیدنا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام آپ دی سیرت اتے
چند گوشی سماعت فرمائے۔ جس مقام تی میں اپنی گفتگو دا اختتام کی تسی، باقی گفتگو اسی جگہ تو شروع کیتی جائے گی۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جس وقت آپ دنیا تے تشریف لے کے آئے، آپ نے جس طرف جس ہمت جس موقع تے بھی آپ نے دیکھیا، لوگاں دی عجیب کفیت، ہر بندے دا ایک اپنا رنگ ہے۔ ایسے لوگ کہ جنہاں نو اللہ نے اپنی عبادت واسطے بنایا، پیدا کیتا، وہ سارے جتنے بھی لوگ نے نمرود کے دربار کے اندر کٹھے ہوندے نے، سلامی پیش کیتی جاندی ہے، سجدہ کیتا جاندہ ہے نمرود نو، کھاون واسطے ایک ٹکڑا بھی اگر انہوں نے چاہیے دے تے او دے دربار دے وچوں ملدا ہے۔ دیون تو پہلے پوچھ دے تواڈا رب کون ہے، لوگ کہندے نے تو ساڈا رب ہے، پھر روٹی دیندا ہے۔ لوگاں نو اتنا مجبور کر دیتا گیا، لوگاں نے اس دی مورتیاں بنا کے گھراں دے وچ رکھیاں۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جس وقت یہ منظر کڑی دیکھی، آپ کو بڑا دکھ لگا۔ آپ نے فرمایا کہ جس مالک نے اپنی مخلوق نو بنایا اپنی عبادت واسطے، انہاں خود مٹی دے بت بنا کے انہاں نو ہی پوجنا شروع کر دیتا ہے۔ کوئی چاند ستارے دی عبادت پہ کر دے، کوئی آگ دی پوجا پہ کر دے، کوئی مٹی دے بت بنا کے، کوئی نمرود دیاں مورتیاں دی، کوئی نمرود دی۔ دلے نبی ابراہیم علیہ السلام دا دکھیا، خیال آیا ہوئے نہ تے میں تبلیغ کراں۔ میں اپنی بات کا آغاز کرن تو پہلے دسنا چاہنا کہ تاکہ ربط ہو جائے تھوڑا جائے، میں پچھلے مقام تو شروع کرنا چاہ رہا ہوں۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے گھر دے وچوں تبلیغ شروع کی تھی۔ چاچا آزر تبلیغ کی تھی، اس نے انکار کیتا، بتاں دا کام کرنے والا، بچیاں نو بت بنا کے دینے، گلیاں بازاراں دے وچ چاچے دے پتراں نے آوازاں دے کے بت ویچنے اپنے باپ دے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو بت بنا کے دیتا، آپ نے بھی بیچنا شروع کر دیتا۔ عجیب کیفیت رنگ بکھڑا سی، او بت دی تعریف کرتے سن، ابراہیم علیہ السلام بت دی توہین کرتے سن۔ المقصر میری ملت نوجوانوں، اس مقام تے سال تو بعد ایک میلہ لگدا، پچھلے جمعۃ المبارک تے بڑی مفصل گفتگو آپ نے سماعت فرمائی، میلے تے دنیا چلی گئی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام جس وقت لوگ کٹھے ہو کے آئے، انہاں لوگاں دا کم میں سی کہ طرح طرح دے کھانے، ہیرے جواہرات انہاں بتاں دے سامنے رکھ کے جانے، تے مڑ پھر میلے تو واپس آن کے انہاں نو کھانا، انہاں درکت اندر او برکت سمجھ دے کہ برکت آ گئی ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پوچھے جی تساں بھی ساڈے نہ جانا ہے؟ آپ نے فرمایا کہ نہیں میں نہیں جا سکتا، میں ٹھیک نہیں ہے توجہ، میں ٹھیک نہیں۔ ابراہیم علیہ السلام نے اتنی گل کی تھی، آپ نے فرمایا تسی ایک باری جاؤ، پھر ویکھو میں یہ تواڈے جڑے بت نے جنہاں نو تسی خدا مندے ہو، انہاں دے نال میں انہاں دا حشر کی کرنا۔ میری ملت دے نوجوانوں، جدو پنجابی دے اندر سے لفظ بولنے نا خانہ خراب، آپ فرماندے نے ویکھو انہاں دا میں خانہ خراب کیویں کرنا۔ جدو جس وقت سارے میلے تے چلے گئے، ابراہیم علیہ السلام نے بڑا جا کلاڑا رہا ہے توجہ، نہیں سینے میری طبیعت نہیں ٹھیک، نزلہ زکام یہ بخار بھی ہے، لیکن تواڈے ذوق نو میں سلامت اللہ رکھے، میرے نہ تساں پڑھ دے جانا ہے، تو میں جلدی دے نال انشاءاللہ اپنی بات کا آغاز کرنا چاہ رہا ہوں۔ ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ۔ ساری دنیا میلے تے چلے گئی۔ ابراہیم علیہ السلام نے جس وقت آپ نے
بڑا جا کلاڑا رہ کے بت خانے دے اندر چلے گئے، جا کے اپنے سارے بتاں نوں کٹ کے رکھ دیتا، ایک بڑا جڑا سی جنوں وہ اپنا مددگار سمجھدے سن او دے موٹے دے اوتے کلارا رکھیا، رکھ کے آپ باہر آگے دنیا ساری کٹھی ہو گئی، ساڈے اے خداواں دے نال کون جن نے اے معاملہ کیتا ہے؟ ایک بول کے کہہ لگا او ابراہیم نے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو بلایا گیا، آپ نو پوچھیا گیا، ہے توجہ نہیں بولے، محبت نہ بولو سبحان اللہ۔ آپ جس وقت بت خانے گئے سن نا، اپنے پیران دے وچ جڑی جُتی سی نا ابراہیم دے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے، تے اپنی جُتی مبارک دے نال بھی کسے بت دا ٹوٹا ہویا ٹکڑا بھی نہیں لگن دیتا، کیونکہ آپ نے سمجھے ہی نہیں، کیونکہ او پلید سن۔ تو ابراہیم علیہ السلام نے مناسب نہیں سمجھا کہ میری پاک جُتی دے نال اے پلید ٹکڑا لگ جائے۔ میری ملت نوجوانوں یاد رکھنا، پھر اتنے ہیرے جواہرات، توجہ ہے، کوئی اور بندہ ہوندہ تو انہیں کی کرنا سی، پہلے انہاں نو سنبھالو پھر انہاں نو ملیں گے۔ ہیرے بھی نے، جواہرات بھی نے، سونا چاندی بھی ہے، مال بھی دولت بھی، لیکن نہیں، اللہ دے نبی ابراہیم علیہ السلام کسے شے نو نہیں چھیڑیا۔ اور ساڈا حال کی ہے جی تے مسیح تو جُتی نہیں جھاڑ دے، حقیقت ہے جمعے دے دیہاڑے اکثر بندیاں دیاں جُتیاں چکیاں جاندیاں نے، لیکن یار نہیں، نبیاں دی سنت اتے عمل کیتا جائے، ہے اس بندے دے اتے نہ نقش قدم تے چلیا کرو کہ جنہیں ہر بندے نو تکلیف دیتی ہوندی ہے۔ جمعے دے دیہاڑے آیا کرو، اللہ دا ذکر کریا کرو، سنیا کرو، نماز جمعہ پڑھیا کرو، محبت نال جایا کرو، اے نہیں کہ پورا ہفتہ بندہ وہ گالی گلوچ کرتا رہے، لان تان کرتا رہے، ہے تو پورا ہفتہ بندے تے پھر نزول ہوندہ رہے، اچھی بات نہیں ہے۔ میری ملت نوجوانوں، جدوں آپ نو بلایا گیا، پوچھا گیا ہاں بھی کس نے توڑے نے؟ آپ فرماندے نے توانو نہیں پتا؟ انہاں کہ جی نہیں پتا۔ فرمایا جی دے موڈے دے تے کلاڑا ہے، اینو پوچھو کنے توڑے نے؟ ہیں انہیں ہی توڑے نے جی، انہیں نہیں توڑے تے پھر کس نے توڑے نے؟ آپ نے او جنوں مددگار سمجھے سن، آپ نے ساری دنیا دے سامنے سنو ذلیل و رسوا کر کے رکھ چھڑیا، کیونکہ بت سن بت بول دے نہیں۔ میری ملت دے نوجوانوں، جدوں انہاں ویکھیا نا یہ ساڈے اے بتاں دی توہین ہو رہی ہے، یہ میں اتنے آن کے گل کرنا چاہنا۔ میری ملت دے نوجوانوں یاد رکھنا، تے جدوں سارے کٹھے ہو کے نا وہ نمرود دے کول گئے، انہاں کہ جی ابراہیم ساڈے بتاں دی توہین کردا ہے، تے نمرود نے جدوں بلایا نا اللہ دے نبی ابراہیم نو، انہیں پتہ قرآن دے اندر لکھیا ہویا ہے، انہیں بول کے آکھیا انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم ایک کام جڑا ساڈے معبوداں دے نال ہویا ہے، توجہ فرمانا، ایک کام جڑا ساڈے معبوداں دے نال ہویا ہے، یہ تو کیتا ہے؟ نمرود نے جنہاں نو پوجیا جا رہا ہے بت نہیں آکھیا، انہاں نو آکھیا معبود، جس دی عبادت کیتی جاندی ہے، اس نے بھی مناسب نہیں سمجھیا کہ ساڈے جنہاں نو سی پوجنے انہاں دی توہین ہو جائے، بت دا لفظ نہیں استعمال اس نے بھی، نمرود نے نوجوانوں کافر ہو کے اس نے بھی بت دا لفظ استعمال نہیں کیتا، تے آج جس خدا نے پیدا کیتا بھی او دے معبود دا کلمہ پڑھن والے خدا دے اعتراض کرتے ہیں۔ سوشل میڈیا دا دور ہے، میں حیران ایسے لوگاں تو، خدارا چند ویوز دی خاطر اپنی آخرت نہ خراب کرو، دین مصطفیٰ دی اتے آ جاؤ۔ میری ملت نوجوانوں توجہ فرمانا ہے تے بولو محبت سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پوچھے ہاں بھی یہ ساڑھے معبوداں دے نال تو معاملہ کیتا ہے؟ آپ فرماتے نے ہاں میں کیتا ہے۔ انہیں آکھا جی کیوں کیتا؟ کہ خدا نہیں۔ انہیں کہا جی یہ نہیں خدا تے پھر کون خدا ہے؟ آپ فرماتے نے میرا رب وہ بھی کہ جڑا بندے ماردہ بھی زندہ بھی کرتا ہے۔ میں بڑی طویل گفتگو میں کر چکے ہوں۔ پھر آپ نے اعتراض کیتا تو اس نے اعتراض کیتا، آپ نے جواب دیتا، فرماتے ہیں کہ میرا رب وہ بھی جڑا مشرق سے سورج کرتا مغرب دے وچ ڈبوندا ہے۔ ایتھے بھی لا جواب ہو گیا نمرود۔ بالآخر اس نے آکھیا ہووے نا تے میں سزا دیتی جائے ابراہیم نو، انہاں کہ انتظامات کیتے جائیں، اگ جلا دیتی جائے۔ اگ جلائی گئی۔ میری ملت نوجوانوں 40 دہاڑے غالباً راوی لکھتا 40 دہاڑے لکڑاں کٹھیاں کیتیاں گئیاں نے، لوکاں نے منتاں منگیاں،
کہ میں اینیاں لکڑاں دیواں گا جے میرا پتر ٹھیک ہو جائے، جے میرے معاملہ دین انج برکت ہو جائے تو میں اتنا مال دیواں گا، اتنا پالن دیواں گا۔ ہر بندے نے دنیا تماشا ویکھن آ گئی، منجنیق دے اندر آپ نو ڈال کے سٹیا جان لگا۔ میری ملت نوجوانوں ہے توجہ تو محبت نہ بولو سبحان اللہ۔ آپ نو سٹیا جا رہا ہے تو ادھر پھر اللہ دی رحمت دے فرشتے آ گئے۔ میری ملت نوجوانوں سامنے آگ بلی ہوئے تے آگ بھی اتنی تیز ہوئے او کئی میل تو پرندہ گزر جائے، او دے سیک دی وجہ دنال پرندہ سڑ کے سوا ہو جائے ہے تے بندہ بیچے چھال مارے گا۔ عقل نہیں بندے دی من دی ہے کہ میں بیچے چھال مارا، پر ویک اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ ایک لمحے واسطے بھی پریشان نہیں ہوئے، دکھ بھی نہیں ہے توجہ نہیں بولے محبت نہ بولے سبحان اللہ۔ اے میں نے کس نے آکھیا اے عشق نہیں ڈردا ماتم کلان، اے عشق نہیں ڈردا ماتی کلان، پامیں سولی چڑھنا میرے نال رل کے چلو جھومو محبت نال پڑھو ہے۔ عشق نہیں ڈردا ماتی کلام، پامیں سولی چڑھنا پہ جاوے، اے عشق نہیں ڈردا مات کلام، پاویں سولی چڑھنا پہ جاوے، اے سر نہیں چکدا سجدے چاند، پاویں سر نزتے چارا۔ نوجوانوں توجہ کریں آجے اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ نے انجی کر کے سامنے شولے آگ دینے آگ پہ مچ دیئے۔ نوجوانوں توجہ کریں آجے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو منجنیق دے اندر ڈال کے جڑے بلے سٹے آ جا رہے آوے، آپ ہی آگ دی طرف جا رہے ہیں۔ نوجوانوں توجہ کریں آجے ادھر قدرت دی آنکھ نے ویکھیا، جبریل نے ویکھیا، میکائیل نے ویکھیا، اسرافیل نے ویکھیا، اسرائیل نے ویکھیا، کما پیش 1,24,000 ملائکہ نے ویکھیا۔ نوجوانوں توجہ کریں آجے سارے فرشتے سارے ویکھ دے پینے اللہ دی قدرت دی آنکھ آپ بھی ویکھ دی پئیے۔ نوجوانوں توجہ کریں آجے جڑے ویلے آپ ہی اگوال جاندین فرشتے رب دی بارگاہ دے اندر عرض کر دین آدھے نے یا اللہ ویکھ یارہ دے نال انج نہیں کریدا، یا اللہ ویکھ تیرا خلیل سڑ جائے گا۔ نوجوانوں توجہ کریں آجے اللہ نے آکھیا فرشتے چپ کر جاؤ، جو میں جاننا وہاں کسے نو نہیں پتا۔ نوجوانوں توجہ کریں آجے فرشتیاں نے عرض کی تھی یا اللہ حکمیں ہوئے سانو اجازت دیتی جاوے اسی تیرے نبی دی مدد کرنا چاہنے ہیں۔ نوجوانوں توجہ کریں آجے ہوا دا فرشتہ بھی آ گیا، نوجوانوں بارش والا بھی آ گیا، ادھر سارے آ گئے آن کے آدھین اگر حکم دے وہ اسی ایسے آگونو بجا دئیے۔ جبریل بھی کہندین آدھن نبی اللہ حکم کرو میں اپنے
پر دے نال ساری اگ بجھا دیواں انج کر کے ابراہیم فرما دے نے آ فرما دے آندے نے جبریل منو اے دس میں کدے حکم دے نال جاندا پیاواں نوجوانوں توجہ کرے آجے جبریل بول کے آندے نے رب دے حکم دے نال اللہ دے حکم دے نال پوچھیا تسی کی دے حکم دے نال آئے ہو آکھیا میں بھی رب دے حکم دے نال میں بھی آیا ماں جبریل بول کے آندے نے جے او دے حکم تو بغیر کچھ نہیں ہو سکدا جے او ساڑن دے وچ راضی ہے پھر میں سڑن دے اندر راضی ہوں نوجوانوں توجہ کرے آجے جبریل فرما دین آدھے پچھے نوجوانوں اللہ دے نبی ابراہیم فرما دین پچھے ہٹ جاؤ جبریل نے مالک دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ تیرا خلیل مندہ کوئی نہیں تیرا نبی مندہ کوئی نہیں اللہ نے آکھیا جبریل جو ملو بتاوے تو ساتے آکھیا سی انسان نہ بنائی آکھیا بے کھلا ایک ہی پیا کر داوے نوجوانوں توجہ کریں آجے انج کر کے جڑے بیلے آپ ہی آگ والے جاندے پینے ادھر نوجوانوں جبریل ہوا اے سائے والا فرشتہ آپ دے نال نالے جبریل نے تخت لے آندہ کتاباں دے میں لکھے آوے نوجوانوں جبریل تخت لے کے آگئے جبریل نے تخت انج کر کے نوجوانوں تھلے رکھے آوے حضرت ابراہیم اس تخت نہیں اتے بیٹھ گئے نوجوانوں تخت آگ دے میں جاندہ پہ آوے جدو ہی آگ دے اندر جا کے تخت رکھے آگے آوے نوجوانوں توجہ کرے آجے وچ گلاب دے پھلان دے باغ نے وچ چمبیلی دا بھی باغے خوشبوان دے ہلے بھی ہم دے پینے نوجوانوں توجہ کرے آجے اور در نمرود اپنے محل دی چھٹ دے اتے بیکے منظر پہ آبنداوے نوجوانوں توجہ کرے آجے ہر پاسے سیڈاں دے اتے آگے آگے پر ویچی آگ کوئی نہیں نوجوانوں توجہ کرے آجے سڑی کوئی شے نہیں صرف رسیاں سڑیاں نے جنہ رسیاں دے نال ابراہیم نو بنیا گیا جی اور رسیاں سڑیاں نے شیک صرف یہ ناوے اللہ دے نبی ابراہیم دے صرف متھے دے اتے پسینہ ہی آیا بے جبریل کول بے کے متھے تو پسینہ صاف کر دے صرف متھے دے اتے پسینہ آیا ہے کئی بندے بیٹھے ہوں گے انہوں نے بیٹھے پسینہ آیا لیکن پسینہ کچھ نہیں آندا تو جبریل آگے بیٹھ اینج کر کے متھے دے تو پسینہ صاف کر دیتے ہیں اینا کو بابا جی سیکے ہیں دیکھ قدرت دے کمال کیوں اللہ نے فرمایا سی قلنا یا نارکونی بردوں و سلامن علی ابراہیم اللہ نے فرمایا اے اگ دھیان کری خیال کری میرا خلیلی نہیں بولے اچھا بولو سبحان اللہ میرا خلیلی ساڑی نا آپ فرماتے ہیں اللہ نے فرمایا کہ بردوں و سلامن اکھیا کہ ٹھنڈی ہو جا سلامتی والی ہو جا میری ملت نوجوانوں کتاباں دے وچ لکھیا کہ جس وقت ایک گل کیتی نا اللہ نے آکھیا یا نارکونی بردوں و سلامن علی ابراہیم
अला इब्राहिम दे जे लफज नहीं, ये जदों आखे ना कि ठंडी हो जा, जिथे जिथे भी कायनात के अंदर अग लगी सी, बीबियां चुल्हां दे विच रख के लकड़ियां हांडियां रख के वो बीबियां अग बाल के बैठियां सन। जदों अल्लाह ने इन्ना आख्या ठंडी हो जा, वो भी बुझ गई। अजे भी नहीं आवाज आई। हाँ, ये केड़ी अग जी तुहानू लगनी, तो फिर तुसां उच्ची सुभान अल्लाह आखना, हाथ चुक के मुहब्बत ना बोलो सुभान अल्लाह। ये इक्को ही अग जी इश्क दी अग है, इश्क दी बूटी। मेरी मिलत दे नौजवानों तवज्जो फरमाना। तो फिर ये मंजर अल्लाह दे नबी हजरत इब्राहिम अलैहिस्सलातु सलाम याद रखिया जे। ते जदों फरमाया ना अला इब्राहिम, सिर्फ इब्राहिम वास्ते, इब्राहिम दे उत्ते ठंडी हो जा। ते जे इब्राहिम दा नाम ना ये क़यामत तक ठंडी रहनी सी, ये बलनी नहीं सी है। ते इत्थे इब्राहिम दे सदके अज जो भी सानू मिले है नहीं बोले उच्चा बोलो सुभान अल्लाह। मेरे मिलत नौजवानों फिर याद रखे जे, ये ऐसी मुहब्बत अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम ने अपने मालिक दे नाल। एक बंदा दूर खलोता है, उन्हें भी वेख्या सारी दुनिया वेंदी पई है, इब्राहिम नूं अग ने साड़ा ही कोई नहीं। एक बोल के एवं जिवें विच बंदे नंबर टंगन वाले होंदे ने, एक बोल के आंदा ये साडा रिश्तेदार, मेरे ये रिश्तेदारी की वजह तो बच गया, ठीक है ना। तो जदों इन्नी गल होई तो अग ने नूं खिंचिया ना अंदर, उन्होंने साड़ के सवार रख दिता। तो आवाज़ आई कुदरत दे उत्तों, ये तेरी वजह तो नहीं, अगर तू बचना सैन तो इब्राहिम की वजह तो बचिया खलोता सा है। एक और बंदा ना जी जादू की वजह नाल वो भी अंदर गया, वो भी सड़ गया। मेरी मिलत नौजवानों जदों ये मंजर सारा वेख्या ना नमरूद ने, नमरूद हैरान हो गया है। तवज्जो, बड़ा हैरान होया, उन्हें वेख्या। हुण वेखो नमरूद दा दरबार होवे ते अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलातु सलाम की बयान पे करते हैं, खुदा दी वहदानियत, अल्लाह दी वहदानियत दा परचम बुलंद पे करते हैं कि रब एक के, रब एक के। मेरी मिलत दे नौजवानों नमरूद ने मंजर वेख्या, नमरूद बोल के कहने लगा बाहर आ जाओ। 40 दिहाड़े गालिबन बिच रहे, किताबां दे विच लिखिया है, अल्लाह दे नबी इब्राहिम फरमांदे ने जेड़ी चस मैनूं अग दे विच आई ना अज तक नहीं आई है। नहीं बोले यार, उच्चा बोलो सुभान अल्लाह। हाँ, तो हर बार कहना पैंदा उच्ची बोलो सुभान अल्लाह, पर तुसां नहीं बोलनी। चलो तुहाडी मर्जी, मैं तो तकरीर कर छड़नी है। तवज्जो फरमाना मेरी मिलत दे नौजवानों, जदों ये नमरूद ने मंजर वेख्या तो उन्हें आख्या कि मैं होवे ना इब्राहिम दा जिहड़ा रब है ये बड़ी शान वाला है ते बड़ी कुदरत वाला है। उन्हें आख्या होवे ना, नमरूद बोल के कहने लगा इब्राहिम गल बाहर आ जा। आप जदों बाहर आए ना, उन्हें आख्या मैं मन्ने बैठा मैं तेरा रब बड़ी कुदरत वाला है, पर मैं तेरे रब दा कुर्ब चाहना वा। मैं चाहना वा कुछ 4,000 गाय ज़िबा करा। किन्नी बोलो बोलो, किन्नी ऊंचा करके 4,000 गाय ज़िबा करा तो मैनू तेरे रब का कुर्ब हासिल हो जाएगा। अल्लाह दे नबी इब्राहिम फरमाते ने उन्नी देर तक तू रब का कुर्ब हासिल नहीं कर सकता जब तक मैं इब्राहिम नू ना तू मन्ने, जब तक तू मैनू नहीं मन्नेगा कि मैं अल्लाह दा नबी हाँ, रब के तेरी इस कुर्बानी का कोई फायदा नहीं। उन्हें कहा ये काम मैं नहीं कर सकता, मैं ये काम नहीं कर सकता। उन्हें 4,000 गाय ज़िबा भी की थी। तवज्जो है, 4,000 गाय। मेरी मिलत दे नौजवानों 4,000 गाय ज़िबा भी उसने की थी। फिर वेख्या जे, याद रखा जे, ये तारीख का पहला बादशाह है जिसने अपनी रियाया के उत्ते जुल्म भी किया, खुदाई का दावा भी किया, तो लोगों को मजबूर भी किया, और फिर अल्लाह ने ये उत्ते अजाब नाजल किया। इसकी कौम के उत्ते जेड़े मनन वाले सन उन्होंने अजाब नाजल किया। केड़ा अजाब? मच्छरां दा अजाब, मच्छरां दा अजाब। ये किताबां दे विच लिखे है कि मच्छरां दा अजाब आया। इस दे जिन्ने मनन वाले सन। अच्छा, ये सारा मंजर जड़ा सी अल्लाह दे नबी इब्राहिम जदों बच के बाहर आए ना, तो लोगों ने वेख्या 500 बंदे ने, 500 के करीब बंदे ने उत्थे ही इब्राहिम का कलमा पढ़िया, उत्थे ही कलमा पढ़ लिया। और यार जाबिर हुक्मरान खुदाई का दावा करने वाला सामने बादशाह खड़ा होए,
ٹھیک ہے تے اللہ دے نبی ابراہیم دی شان ویکھی جائے، رب دی شان ویکھی جائے تے دنیا نے 500 بندے نے کلمہ ابراہیم دا پڑھ لیا. ٹوٹل تعداد قوم دی کنی سی 6 لاکھ. اے 500 بندے سن جڑے ادو مومن سن. یہ پھر کیویں نظام چلیا؟ میری ملت دے نوجوانوں عذاب آیا مچھراں دا اودی قوم دے اوتے اودے منن والے دے اوتے جڑے وزیر مشیر سارے دے اوتے عذاب آیا. کتاباں دے وچ لکھیا مچھراں نو انہاں نو کھانا ڈنگ ماردے نے، کھاندے نے، زہر پھیلاندے نے. انہاں دے جسم تو گوشت کھا لیا، نوچ لیا گیا، صرف ہڈیاں دے ڈھانچے بچے سن سوائے ایک نمرود دے، سوائے ایک نمرود دے. او دی وجہ کسی عبرت دا نشان بنان واسطے اے دی 800 سال عمر ہوئی ہے نمرود دی. کنے 800 سال نمرود دی ٹوٹل کم و بیش عمر ہوئی ہے. 400 سال انہیں حکومت بادشاہی دے اقتدار دے اندر گزاری اور 400 سال ایک مچھر بڑھیا دے ناک تھانوں دی دے دماغ دے اندر گیا. تے میری ملت نوجوانوں 4 سال مچھر دے دماغ دے وچ رہا ہے. 400 سال 400 سال او دے دماغ دے وچ رہا. تے جدوں نے پھر بچو پھیردا سی نا دماغ دے اندر تے ہر وزیر تے مشیر آن والے نو پہلے تے پوچھدا ہوندا سی دسو تہاڈا رب کون ہے؟ تے ہن کی سوال کردا سی؟ آندا سی میرے سر دے وچ جُتی مارو. جویں جُتی ماری جاندی سی مچھر بہ جاندا سی. اس نو سکون ملدا سی. پتہ لگیا یاد رکھیا جے جیڑے نبی دے قدماں دے تھلے لگ جاندے نے جُتیاں تو بچ جاندے. ہاں تے جڑے تھلے نہیں نہ لگے اتے آن دی کوشش کرتے ہیں پھر وہ آپ تھلے ہوندے نے جتیاں سر دے وچ ہوندیاں. آج بھی کوئی بندہ ذلیل ہویا نا یاد رکھیا جے جن نے نبی دی توہین کیتی ہے، اولیاء اللہ دی توہین کیتی ہے، نیک بندیاں دی توہین کیتی ہے، وہ بندہ زمانے دے اندر ذلیل و رسوا ہویا ہے. میری ملت نوجوانوں اساں ادب والے ہیں تے ادب والے ہی رہنا ہے. یہ سارا منظر ہویا جتیاں کھاندا کھاندا نمرود مر گیا. المکسر میری ملت نوجوانوں جس وقت اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ نے یہ سارا منظر دیکھا لوگ میرے ال نہیں آ رہے تے پھر اللہ نے حکم دیتا تسی تو ہجرت کرو. آپ نے ہجرت کی تھی کیونکہ نبیاں نے ہجرت کی تھی. حضرت موسیٰ نے ہجرت کی تھی، حضرت عیسیٰ نے ہجرت کی تھی، محمد عربی نے ہجرت کی تھی، اللہ دے نبی ابراہیم نے بھی ہجرت کی تھی. میری ملت نوجوانوں آپ نکلے، نکل کے آپ حیران آپ نے چچا جان غالباً انہاں دے کول آ گئے اور حیران دے وچ آئے تے آپ دے چاچے نے آپ دی محبت نو آپ دی نیک بختی نو دیکھیا اپنی بیٹی سارا دا نکاح آپ دے نال کر دیتا. میری ملت نوجوانوں میں آپ دی توجہ تو طلبگار ہیں. ایک بار محبت نہ بولو سبحان اللہ، انجنے ڈٹ کے بولو سبحان اللہ. جس وقت اتھے بھی لوگاں نے آپ دے نال ظلم و ستم کیتا آپ نے پھر ہجرت کی تھی ملک شام. پھر آپ نے ہجرت کی تھی مصر دی طرف. آپ روانہ ہو گئے. ان توجہ کرے آجے جدو مصر دی طرف آپ روانہ ہوئے نا تو جڑا مصر دا بادشاہ سی بڑا ظالم بادشاہ سی. جیڑی کباری اور جیڑی پہلی شادی شدہ عورت نبی ہوندی سی نا وہ اس نو پکڑ کے لے اپنے جتنے بھی وہ دے وزیر مشیر سپاہی سن پکڑ کے لے کے آ جاندے سن اس بادشاہ دے کولو، مصر دے بادشاہ کولو. وہ ویکھدا سی اگر پسند آ گئی رکھ لینی بگرنا چھوڑ دینا سی. میرے ملت نوجوانوں اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ دے نال کون ہے؟ حضرت سارا. جے میں تاریخ دے اندر یوسف ورگا حسن کوئی نہیں، مرداں دے وچوں ایویں ہی عورتاں دے وچوں حضرت سارا ورگی کوئی عورت ہی سونی کوئی نہیں. اور حضرت یوسف نو بھی حسن آپ دی دادی جان حضرت سارا آپ دی حسن دے وچوں ملیا. یہ سارا ڈنگر اتھوں ملیا میری ملت نوجوانوں. تے جدوں آپ گئے نا حضرت سارا نال نے تے جاندیاں جاندیاں پتہ لگیا جی ایک خوبصورت نوجوان اور خوبصورت عورت آئی ہے. وہ دے جتنے بھی منن والے نے سپاہی انہیں پکڑ کے نوجوانوں لیندہ سامنے پیش کر دیتا گیا. مشکل آ گئی، امتحان پھر شروع ہو گیا. ہے توجہ؟ نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ. میاں صاحب فرماتے ہیں مشکل اندر مشکل اندر مشکل پا گئی مشکل اندر
मुश्किल पै गई ते दुखा तंबू हो ताने हो दम मारन दी जा नहीं कोई तेरिया तो जान सुने जनो जवानों तवज्जो करे आजे अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम आप दे नाल हज़रत सारा भी ने मिस्र दे बादशाह दे दरबार दे अंदर पेश कीता गया नौजवानों तवज्जो करे आजे उन्हें अपने करीबी हज़रत सारा नु बुलाया जदों आप गईया ने अल्लाह दे नबी इब्राहीम आप बार ने नौजवानों तवज्जो करे आजे इधर अल्लाह दे नबी इब्राहीम बार ने उधर नौजवानों सारा अंदर ने सफाई लैके जड़े वेले गए पहले पूछे उन्हें कौन अल्लाह दे नबी इब्राहीम फरमाते ने ए मेरी बहन क्योंकि नौजवानों तवज्जो करे आजे मैं दसना चाहना वा आपने हिकमत अमली अपनाई आप फरमाते ने किताबां दे विच लिखिया वे अगर मैं आखा मेरी बीवी है इस जालिम ने कत्ल कर देना में आप फरमाते ने मेरी बहन क्यों बहन आखिया इस्लामी लिहाज नौजवानों आप फरमाते ने मेरी बहन क्योंकि चाचे दी भी बेटी है बहन हुंदी है नौजवानों तवज्जो करे आजे जड़े वेले आप पार ने हज़रत सारा अंदर ने उन्हें हाथ बादशाह ने करीब करन दी कोशिश की थी हज़रत सारा बोल के की आंदियां ने जालिमा नमाज दा वेला होया मैं नमाज पढ़ना चाहती हाँ उन्हें आखिया नमाज पढ़ लवो आपने वुज़ू कीता नौजवानों हज़रत सारा ने अल्लाह दी बारगाह दे अंदर खड़ियां हो गई सारे सजदे दे अंदर हाथ उठा के दुआ पियां करतियां ने उधर अल्लाह दे नबी इब्राहीम आप भी बाहर ने हाथ उठाए हुए ने रब दी बारगाह दे विच आप भी दुआ करते पे नौजवानों तवज्जो करे आजे रो के आंदे रब्बा नबी दी बीवी अज मेरी मदद की जावे या अल्लाह किते दुनिया गल्ला ना करे नौजवानों तवज्जो करे आजे अज करके अल्लाह ने कुरान नाज़िल कीता कुरान पाक दा नक्शा बयान करना चाहना वा अल्लाह ने अपनी बोली दे अंदर की आखिया वकज़ालिका नूरी इब्राहीम मलकूत समावाति वल अर्द नौजवानों तवज्जो करे आजे अल्लाह ने अंज करके जमीन आसमान दे पर्दे पीछे कर दिते आपने दुआ की थी अल्लाह ने दुआ कबूल की थी अल्लाह फरमाया मेरे खलील बाहर खलोते मंजर वेखी जा नौजवानों तवज्जो करे आजे उधर आपने दुआ की थी पता लगे हर मुश्किल की कुंजी नमाज बंदे ते जिदू भी मुश्किल आ जावे नमाज पढ़ी जावे अल्लाह की बारगाह च दुआ की जावे नौजवानों तवज्जो करे आजे आपने नमाज पढ़ी बादशाह ने हाथ अगे किया ओदा हाथ शाली हो गया मिर्गी का दौरा पै गया बादशाह जमीन से डिग पिया और बेहोश हो गया नौजवानों थोड़ी देर तो बाद होश आई है उठे आवे उन्हें हाथ जोड़े जोड़ के कह लगा मैनू माफी दे दे हुण मैं दोबारा एक अमल नहीं करांगा नौजवानों आपने दुआ की थी वो ठीक ही हो गया फिर शैतानी बस फसाया दूसरी मर्तबा फिर कीता फिर जमीन ते डिगा तीसरी मर्तबा फिर कीता फिर जमीन के उत्ते डिगया नौजवानों फिर रो के उन्हें अर्ज की कहने लगा आंदा नहीं बीबी
میں ہن ہم عمل نہیں کراں گا اپنے رب دے کولوں دعا کر حضرت سارا نے ہاتھ چک کے مالک دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ جے دل نیت ٹھیک ہے اینو ٹھیک کر دے نوجوان یو ٹھیک ہو گیا جلدی دے نال اپنے غلاماں نو کہن لگا اینو باہر لے جاؤ مینوں لگدا انسان نہیں اے کوئی جن ہے بادشاہ بول کے کہنے لگا اس تو پہلے بھی ایک بی بی آئی ہے وہ دے اتے بھی میں قابو نہیں پا سکیا اس بی بی نو بھی دے نال توڑ دیتا جاوے حضرت سارا نے ویکھیا میں ویکھاں کون ہے یاد رکھیا جے وہ دوسری بی بی حضرت حاجرہ اور دوسری بی بی حضرت حاجرہ نے ایک سارا ایک ہی حاجرہ پتہ لگیا کدے کدے کسے واسطے کسے دی آزادی واسطے قید بھی ہونا پیندا میں کدے کسے دی آزادی واسطے دکھ بھی چلنے پیندے نے ازمائشاں دے وچ بھی آنا پیندا میں نوجوانوں توجہ کریں آجے حاجرہ دی آزادی واسطے سارا نے قربانی دیتی ہے آپ حضرت سارا حضرت حاجرہ بارے آئیاں نے او دے محل دے بچو بارے آئیاں سامنے اللہ دے نبی ابراہیم کھڑے نے حضرت سارا کندیاں نے آدیاں نے اے حاجرہ نے اے ساڑھے نال ربے گی نوجوانوں توجہ کرے آجے بول کے آندی اللہ جی پالا میں دسنا چاہنی میرے نالو کچھ بھی لے آیا اللہ دا نبی ابراہیم فرما دینے آدھنے تُسی چپ کرو ملو بتاوے میں اپنی اکھیاں دے نال میں آپ فرماندیاں نے حضور میں کچھ بیان کرنا چاہ فرماندے چپ ہو جاؤ اللہ نے میں نے طاقت دیتی میں اپنی اکھیاں نہ ویکھے دیکھو نبی دی اکھ کتاباں دے وچ لکھیا آپ جدو اللہ نے پردے ہٹائے نا آپ زمین دی تحت سرا تک بھی ویکھدے پے نے اور عرشاں دیاں بلندیاں تک بھی ویندے پے نے اللہ نے ایسی طاقت دیتی اچھا بھی کوئی امتحان تے پھر اللہ نے شان ابراہیم نو کیسی دیتی توجہ ہے ایتھو تک کام نہیں ہے اگے بھی بڑا کام میں یاد رکھے آجے پھر شانہ کی میں دیتیاں ایک دیارے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ بکریاں پہ چارتے 12,000 بکری آپ چارتے پہ نے بکریاں چارنا اے نبیاں دی سنت ہے نہیں بولے اچھا بولے سبحان اللہ بکریاں پہ چارتے نے فرشتیاں نے بیکھے تو بیکھے اندے نے مالک تیرا خلیل ہے تیرا یار ہے آکھیا ہاں ہووے نا تسی ازمان لئیے اللہ نے کہا ٹھیک ہے ازما کے بیکھ لو بندیاں دی شکل دے بچ فرشتے آگے تے آن کے اردہ گرد کومدے پہ ہیں ابراہیم دگے کدی سجے دے کدی کھبے تے جدو کومدے پہ ہیں نا تے ایک آواز دیندے پہ ہیں کیڑی فرشتے اللہ نہیں بولے بولو اچھا کر کے بولو سبحان اللہ آواز کیڑی ہے فرشتے بولتے ہیں اللہ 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 بولو اللہ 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 فرشتے بول کے کہتے ہیں اللہ فرشتے بول کے اللہ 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 پہ کر دینے اللہ دے نبی ابراہیم دے کنہ دے وچی آواز پئی آپ توڑ کے فرشتیاں والگین جا کے آدین اے ذکر پھر سنایا جے فرشتے بول کے آدین انج نہیں سنانا پوچھیا کی میں سنانا میں فرشتے بول کے آدین مال لگے گا پوچھیا کی لینا جے
انہاں کہا 6000 اپنی بکری دے دے اسی تینوں اللہ دا ذکر سنا دے وانگے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے 6000 بکری دے دیتی آکھیا منو رب دا ذکر سنایا دے فرشتے بول کے آتے نے اللہ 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 دیاں آوازاں پیاں آ رہیاں نے حضرت ابراہیم بے ہوش ہی ہو گئے آپ دے نوجوانوں کشی دی حالت جڑے میں نے ہوش ہی آیا آپ ہی اٹھ کے بول کے آتے ہیں منو میرے رب دا پھر ذکر سنایا دے فرشتے بول کے آتے ہیں ابراہیم مال لگے گا آکھیاں میریاں ساریاں بکریاں لالا پر رب دا ذکر سنا دے وہ 12000 بکری دے دیتی فرشتے بول کے آتے ہیں اللہ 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 دیاں صداواں بلند ہو رہی ہیں نوجوانوں توجہ کرے آنے ابراہیم رب دا ذکر سنے بے ہوشی ہو گئے پھر اکھ کھلی کھول کے آتے ہیں منو میرے رب دا ذکر سنایا دے فرشتے بول کے آتے ہیں آکھیاں مال لگے گا آکھیاں کی لینا دے فرشتے بول کے آتے ہیں انہیں مال کوئی نہیں ابراہیم فرما دینا منو رکھ لو ساری زندگی میں تمہاریاں بکریاں چراں گا منو میرے رب دا ذکر سنا ساری زندگی میں تواڈیاں بکریاں چاہنا گا منو میرے رب دا ذکر سنا دے وہ تو انہاں ساریاں بکریاں دیتیاں تے دے کے پتا کیا کہ ابراہیم مسیح تے تو انہوں چیک کرنا ہے اسی اللہ تے فرشتے ہیں بکریاں بھی رکھو تو مالک دی بارگاہ دے اندر عرض کی اللہ تیرے خلیل نو یار نو منی بیٹھے ہیں دل برنو دے دئیے تے کار چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ تے پھر اگلا منظر کیے یہ جدو قافلہ تریا پھر فلسطین آیا فلسطین دی سرزمین تھے اور کتاب باندھے بچ لکھیا خدا دی قسمیں انہوں فلسطین والیاں نے ابراہیم دا بڑا شاندار استقبال کیتا مال بھی دیتا دولت بھی دیتی تے رہن واسطے جگہ بھی دیتی ایتھو انشاءاللہ اگلے جو میں گفتگو کیتی جائے گی حضرت آپ دا نکاح حضرت حاجرہ دا اور حضرت اسماعیل علیہ السلام دی ولادت دے حوالے نام دعا ہے کہ اللہ کریم سانو سب نو آپ انبیاء کرام علیہ السلام دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.